یقین تے چلدے نیں، شک تے نئیں چلدے، تے افسوس کجھ بندے حق تے نئیں چلدے۔ سوہنیا تیرے ناں تے پئے کرنے آں موجاں، کدئیں کوئی ساڈے ٹرک تاں نئیں چلدے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ وی لاگ نوں اینڈ تک ویکھیا اے تاکہ پوری گل بات تہاڈی سمجھ وچ آوے۔ اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ جناب، اک ہندو تے اک مسلمان، ایہناں دوواں نے شرط لا لئی۔ ہندو آکھیا کہ میرا جیہڑا بت اے، ایہہ وڈا اے، تے مسلمان آکھے بھئی میرا اللہ اکبر اے، میرا عظیم اے۔ دوواں شرط لا لئی۔ مسلمان ذرا عقیدے دا تھوڑا جیہا یقین دا کمزور آ۔ اس ہندو نوں آکھیا بھئی توں میرے نال بھئی شرط لا لا، اچی جگہ تے آپاں جانے آں، اوتھوں مارنے آں چھال، جیہڑا بچ گیا اوہدا وڈا اے۔ ہندو آکھیا ٹھیک اے جی۔ لے کے چڑھ گیا، اوہ آپدا بت لے کے اچی جگہ تے چڑھ گیا، مسلمان وی چڑھ گیا۔ ہن مسلمان اوہنوں آکھے بھئی توں پہلے مار۔ اوہ آکھے نہیں یار، توں مار، تہاڈا وڈا اے، اللہ اکبر اے، توں پہلے چھال مار۔ اوہ آکھے نہیں یار، تیرا تاں کول اے، دسدا وی اے، میرا تاں دسدا وی نہیں اے، تے توں پہلے مار۔ اس کوئی دلیل دے کے نا تے ہندو نوں منا لیا۔ ہندو کوئی پوجا پاٹھ کر کے بت دے سامنے، اس ماری چھال تھلے جناب، بارش آئی ہوئی آہی تے چکڑ آ، تلکیا تے بچ گیا۔ ڈگ کے تے اٹھیجا تے اوہنوں آہندا، لے بھئی ہن تے کاکا تیری واری، آ جا۔ اوہ آکھے، ہن ٹھہر تاں جا، مینوں اللہ نال گلاں تاں کر لین دے۔ مڑ کھڑو گیا اللہ نال گلاں کرن واسطے۔ آہندا، یا اللہ، ہن تیری وی عزت دا سوال اے تے ہے میری وی عزت دا سوال۔ تے ایتھوں ایہہ تے جا کے ڈگا اے نا، تے میں ڈگاں وی نہ، ایویں سدھا جا کے میں کھڑا ہو جاواں۔ تھوڑا جیہا اگے مڑ چھال مارن دا ارادہ کیتا اس تے فیر یاد آ گیا کہ یا علی، تینوں واسطہ ای یا اللہ علی پاک دا۔ آہندا، غوث اعظم توں وی نگاہ رکھیں۔ جیسے چھال مارن لگا نا، بت نوں پیا آکھے، توں وی دھیان رکھیں، اوہنوں جو بچا لیا ای۔ واہ مسلمانا، تیرا عقیدہ تے تیرا یقین، کیا بات اے۔ یقین اصل آ حضرت موسیٰ علیہ السلام دی والدہ دا، جیہڑی پتر نوں صندوق دے وچ ڈھک کے اتوں کل کل لا کے چھڈدی پئی اے، اور صندوق نپیجا وی جا کے اوتھے جیہدے ڈر توں چھڈیا سوں۔ تے مگر بیٹی بھجدی بھجدی آئی کہ اماں، صندوق اوتھے پکڑی گیا یزید۔ تے ماں آکھدی پئی اے، فکر نہ کر، اوہدے تے مینوں یقین اے، اوتھے ہی پلے گا، اوتھے ہی سنبھے گا۔ ایہنوں یقین آکھدے نیں۔